السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے اج دا عظیم الشان پروقار بابرکت اجتماع اور پروگرام کتاب و سنت دا پیغام علماء کرام دی زبانوں سماعت فرما رہے ہو، اور اس پیغام نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش فرمانا میرے ذمے جس عنوان دے حوالے نال کچھ کہن دا حکم لگایا گیا ہے، میں بڑے اختصار نال انشاءاللہ الرحمن چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ دنیا دے اندر اسی سمجھنے ہاں کہ فلاں خاتون فلاں عالم دین دی اہلیہ بڑی خوش نصیبی دی بات، فلاں خطیب دی اہلیہ، فلاں شیخ الحدیث دی بیوی، فلاں حضرت صاحب اور مفتی صاحب تے شیخ صاحب دی بیوی، بڑے اعزاز اور بڑے منصب دی بات ہے، کوئی شک نہیں یہ دے اندر، پر گجراں والیو اونا دی عظمت دے کیا کہنے کہ جنہاں نو بستر ملے ہے تے محمد مصطفیٰ دا ملے ہے صلی اللہ علیہ وسلم، جنہاں نو رب العالمین نے آمینہ دے لال علیہ السلام دا ساتھ عطا فرمایا ہے، اور قرآن جنہاں دے بارے اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ کیسی خوش بختی تے خوش نصیبی ہے آمینہ دے لال علیہ السلام دیاں ازواج مطہرات نو اللہ ذوالجلال نے قیامت دیاں دیواراں تک مومنہ دیاں ماواں بنا دیتا ہے۔ اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے یا نساء النبی، جاگ دیو نا جی ماشاءاللہ، اجے تے توانو بڑی دیر انشاءاللہ انتظار کرنا پینا ہے، جاگ دیو نا، اللہ توانو جیوندیاں بھی رکھے تے جاگ دیاں بھی رکھے، آمین کہہ دیو۔ غور کرے آجے ذرا قرآن دے الفاظ تھے، اللہ ذوالجلال فرماندے نے یا نساء النبی،
اچھی سبحان اللہ کو ہو رہے اسے بہانے عمرے دا ٹکٹ نکل آئے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں اور گجرا والیو اعزاز دی بات ہے، شان دی بات ہے، نصیبے تے مقدر دی بات ہے۔ ایتھے کسے مسجد دے امام تے خطیب اے کوئی محلے دیاں عورتاں وڈیریاں ماما جا کے نا تے خطیب صاحب دی بیگم نو سمجھا دیا نے پتر تیے تو مولوی صاحب دی بیوی ہے، عام محلے دیاں عورتاں ورگی نہیں ہے، تینوں اپنا آپ کنج کے رکھنا پائے گا، تینوں اپنے آپ دا بہتا خیال رکھنا پائے گا، اپنی زندگی دا بہتا تینوں دھیان رکھنا پائے گا۔ اور قربان جاواں ایتھے محلے دی کوئی خاتون آکے خطیب صاحب تے حضرت صاحب دی بیوی نو آکھے پتر تو عام بیبیاں ورگی نہیں، میں مصطفیٰ دیاں ازواج مطہرات تو صدقے جاواں کہ جنہاں نو کائنات دا رب اعلان کر کے کہہ رہے ہیں لستن کا احد من النساء، تسی عام دنیا دیاں عورتاں ورگیاں نہیں جے، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں ساریاں ازواج مطہرات میں ماں جی خدیجۃ الکبریٰ نو ویکھاں جنہاں نو اللہ ذوالجلال نے اے شان تے منصب عطا فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے جناب مصطفیٰ علیہ السلام دے کول حضرت ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی کوئی کھاندہ سامان لے کے آ رہی آنے جبریل امین آ کے عرض کر دینے سونے ہو اے تواڈی زوجہ محترمہ تواڈے کول آ رہی آنے جدوں آن تے انہاں نو رب دا سلام آکھیا دے، آن تے انہاں نو رب دا سلام آکھیا دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ماں جی خدیجۃ الکبریٰ آپ جدو دنیا دا سفر مکا جاندیاں نے نبی پاک علیہ السلام دی ذات گرامی نے اور باقی دے جتنے نکاح فرمائے نے نبی پاک علیہ السلام نے حضرت ماں جی خدیجہ دے بعد فرمائے نے اونا ازواج مطہرات وچوں حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ کون ماں جی عائشہ صدیقہ، خاندان کتنا اعلیٰ، باپ بھی صحابی، دادا بھی بولو دادا بھی، باپ بھی صحابی، دادا بھی صحابی، پرا بھی صحابی، ہائے قربان جاواں بہن بھی صحابیہ، ماں بھی صحابیہ نے۔ او ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دے نکاح اندر اللہ ذوالجلال والاکرام نے رحمت فرمائے، حضور دے نکاح وچ آئیاں اور پتہ دینا نبی پاک
پاک علیہ الصلوۃ والسلام نو ماں عائشہ صدیقہ نال محبت کتنی ہے. حضرت ماں جی عائشہ صدیقہ نال حضور علیہ الصلوۃ والسلام دا پیار انوکھا, آپ نال محبت جدا تے انوکھے. حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا پوچھن والے پوچھیا سے اللہ دے پیارے نبی جی تانوں سب نالوں زیادہ پیار کدے نال ہے؟ میرے آقا فرماندے نے سب نالوں زیادہ پیار مینوں عائشہ نال ہے. محبوب سونےو مرداں وچوں فرمایا عائشہ دے ابو بکر نال ہے. خاندان کتنا اعلیٰ. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کئی مرتبہ انج کر کے ایک ریشمی کپڑا ہوندا لپیٹیا جبریل امین خواب دے اندر لے کے آوندے انج نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آ کے عرض کر دے اللہ دے پیارے نبی جی اے دنیا تے بھی تہاڈی بیوی آخرت نو بھی تہاڈی بیوی. تے میرے آقا فرماندے نے عائشہ میں جدوں ویکھیا تے او تیری تصویر سی, میں ویکھیا تے او تیری تصویر سی. او حضرت ماں جی عائشہ جنہاں دے بارے خود جبریل امین نے پیغام دیتا عرش والے دی طرفوں دسیا گیا سونےو آ دنیا تے بھی تہاڈی بیوی ہے, جنت وچ بھی تہاڈی, جنت بھی تہاڈی, جنت بھی تہاڈی. ایتھے تے جناب گل گل تے نکاح ٹوٹن ڈے نے نا. میں آکھیا کسے بھابی کول نکاح پڑھوائیں گا تے انشاءاللہ جنت وچ بھی یہ ہوئی کام آئے گا. ایڈا پکا کر کے پڑھا دیں گے. ایتھے دو جی بیٹھ کے روٹی کھا لین تے نکاح نو خطرہ پیدا ہو جاندا ہے, او ہو جا تے نکاح ٹوٹ جاندا. او کدی ساڈے جیسے فقیراں کولوں نکاح پڑھوا کے اللہ دے فضل و رحمت دے نال جنت تک کے ساتھ دے گا. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ جبریل امین عرض کردے نے سونےو دنیا تے بھی تہاڈی بیوی, آمینہ دے لال علیہ السلام دی جنت دے اندر بھی بیوی. او حضرت ماں جی عائشہ میرے پاک پیغمبر نو ماں جی نال, ماں جی نو میرے پاک پیغمبر علیہ السلام نال محبت. اندازہ کرے آجے ذرا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ازواج مطہرات آئیاں نے تے نبی پاک علیہ السلام نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی ہن تے اللہ نے حالات بدل دیتے نے, حالات بڑے اچھے ہو گئے نے. محبوب سونےو ہن مال غنیمت دی فراوانی ہو گئی ہے. اے محبوب جی سانو بھی کوئی کانٹے شانٹے بنوا دیو, سانو بھی کوئی زیورات بنوا دیو. تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے پتہ دینا کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نو دنیا دا مال پسند نہیں, دنیا دے مال نال سروکار نہیں, دنیا دیاں دولتاں نال محبت کوئی نہیں. آمینہ دے لال نو عرض کر دیا نے سونےو سانو کوئی زیورات بنوا دیو. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک گلاں سن کے پریشان ہو چکے نے. حضور علیہ الصلوۃ والسلام نے ایک قسم اٹھا لئیے. آپ فرماندے نے میں ایک مہینہ کسے دے گھر نہیں جاواں گا. آقا بالا خانے تے تشریف فرما ہو چکے نے. 29 کو دن گزرے نا, عرش والے دا پیغام آیا, فرمایا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا. محبوب سونےو اپنی گھر والیاں نو اپنی ازواج مطہرات نو فرما دیو اگر دنیا دا مال
مال لینا چاہندیاں جے دنیا دے زیورات چاہندیاں جے میں توانو دنیا دا مال دے کے فارغ کر دینا وا تے جے اللہ رسول نو چاہندیاں جے تے پھر اس فقیری دے اندر زندگی بسر کرنی پے گے میرے پاک پیغمبر علیہ السلام بالا خانے تو نیچے تشریف لے آئے نے ذرا محبت دا انداز ویکھیا دے پیار دا طریقہ کار ویکھیا دے میرے آقا علیہ السلام بالا خانے تو نیچے تشریف لے آئے نے تے سیدھا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے حجرہ مبارک دے اندر تشریف لے آئے میرے پاک پیغمبر علیہ السلام سلام دعا دے بعد فرمان دینے عائشہ میں ایک اللہ دا پیغام لے کے آیا ہوں عائشہ جلدی نہ کری آپے نہ جواب دیں پہلا اپنی امی نال مشورہ کر لیں ابو نال مشورہ کر لیں تے ماں جی عرض کر دیا نے اے اللہ دے پیارے نبی جی تو اڈی گل دا جواب دے میں بعد وچ دیاں گے ایک گل دا جواب تسی تے ارشاد فرماؤ نا محبوب تساں فرمایا سے میں ایک مہینہ کسے دے گھر نہیں آواں گا سونے اج دن 29 ہوئے نے تسی اج ہی تشریف لے آئے ہو دن 29 ہوئے نے تسی اج ہی تشریف لے آئے ہو میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نال محبت گجراں والیو کیلنڈراں دا دور نہیں ڈائریاں دا دور نہیں اخبارات کوئی نہیں چھپ دے جدے تو تاریخ ویکھی جا سکے ادا مطلب ہے 29 دن ماں عائشہ صدیقہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دی جدائی اندر انگلاں دے پوریاں تے گن گن کے گزارے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے عائشہ مہینہ کدی 29 دا بھی تے بانی جاندہ مہینہ کدی 29 دا بھی تے بانی جاندہ قربان جاواں سیرت نگار لکھ دے نے مہینہ پھر 29 دا ہی رہا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو حضرت ماں جی عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی اے جو اللہ دا پیغام لے کے آئے ہو سونے اے دے جوالا مشورے دی کیڑی لوڑ نہ امی نال مشورے دی لوڑ نہ ابو نال مشورے دی لوڑ اے اللہ دے پیارے نبی جی شاید تساں خیال کر لیا ایسا دنیا دے مال نو ترجیح دے گے ایسا دنیا دیاں دولتاں تے زیورات نو ترجیح دے گے نہیں محبوب سونے ہو ساری کائنات دیاں دولتاں تو اڈے قدمہ تو نچھاور کیتیاں جا سکدیاں نے سارا جہان چھڑیا جا سکدا ہے آمنہ دا لال چھڑیا جا سکدا نبی پاک دا ساتھ نہیں چھڑیا جا سکدا خوش نصیبی ہے 100 وار اسی ہاں راضی 100 وار اسی ہاں راضی دے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے صلی اللہ ساڑی ونڈ محمد آئے خاص حبیب ربانا لوگ کرانو لے کر جاون لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے تے ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے
کون؟ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، آپ دی زوجہ محترمہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سفر دے اندر تشریف لے جا رہے نے، اور حضرت ماں جی عائشہ صدیقہ دے ہار گم ہون دا واقعہ ایک تو زیادہ مرتبہ پیش آیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی اپنے صحابہ اپنے ساتھیاں سمیت سفر دے اندر تشریف فرمانے ایک جگہ پڑاؤ ڈالیا۔ حضرت ماں جی عائشہ صدیقہ نے اپنے گلے چ ہاتھ ماریا تے ہار نظر نہیں آیا، پریشان ہو گئیاں، ہار تلاش کرن لگ پے، جیوں لبن لگے جیوں لبن لگے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ خیمے دے اندر آرام فرما رہے نے، نماز دا وقت ہون والا، پانی بھی میسر نہیں، صحابہ تلاش کر دینے پہ، ہار بھی نہیں ملدا پیا، نماز دا وقت بھی قریب ہوندا جا رہا تے وضو کرنے واسطے پانی بھی میسر نہیں، صحابہ پریشان نے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو آگے کہن لگے، یار ابو بکر ویکھو نا انج دا مسئلہ پیدا ہو گیا، ہار بھی نہیں مل رہا، پانی بھی وضو واسطے کوئی نہیں، نماز بھی لیٹ ہون دا خدشہ ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خیمے چ گیا، چولی صدیقہ دیے تے سر مصطفیٰ دے، نصیبے دی بات ہے۔ اللہ جتھے تیرے محبوب دے اے پیارے لیٹے نے، کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ آمین تے کہہ دیو، اوے آمین تے کہہ دیو۔ حضرت شاہ جی دا خطاب اج ماشاءاللہ بڑا بھرپور ہونا ہے، آمین تے کہہ دیو۔ ماشاءاللہ سیٹھی صاحب تشریف فرمانے، علماء کرام کثیر تعداد اندر جلوہ افروز نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام انج نہ چولی صدیقہ دیے تے سر مصطفیٰ دا، اور کیسا خاندان ہے، کیسے خوش نصیب نے۔ غارے سور اندر چولی صدیق دیے تے سر مصطفیٰ دا، اج سفر اندر چولی صدیقہ دیے تے سر مصطفیٰ دا۔ قربان جا جدو میرے محبوب آخرت دے سفر تے روانہ ہوئے نے، اج بھی سر مصطفیٰ دا تے چولی عائشہ صدیقہ دی رضی اللہ تعالی عنہا۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی، آپ نے اپنا سر مبارک حضرت ماں جی عائشہ صدیقہ دی گود مبارک دے اندر رکھیا ہویا۔ صحابہ پریشان نے، حضرت ابو بکر صدیق تشریف لے آئے، ہن شان جڈا بھی ہوئے، ہاں لگ جاندہ پتہ۔ غور کرے آج ذرا، شان جڈا بھی ود جائے، پتر جڈا وڈا عہدیدار بن جائے، کڈا وڈا شیخ الحدیث بن جائے، کڈا وڈا لیڈر بن جائے، کڈا وڈا علامہ فہامہ بن جائے، پیو واسطے پتر ہی ہوں، پیو چڑک بھی سکتا ہے، پیو ڈانٹ بھی سکتا ہے۔ ماں عائشہ صدیقہ دا منصب تے مرتبہ بڑا اونچا، پر ابو بکر دی تے تھی ہے نا رضی اللہ تعالی۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے اپنا سر مبارک ماں جی دی گود اندر رکھے ہے، لیٹے نے۔ حضرت ابو بکر نو بڑا غصہ چڑھیا، ہار گم تیرا ہویا، صحابہ سارے پریشان ہو گیا نے، لب دینے پہ ہار نہیں لبدا پیا، نماز دا وقت تے وضو بھی کرنا ہے، پانی میسر نہیں آ رہا، جا کے جو غصے نال ٹھڈا ماریا۔ ماں جی فرما دیا نے مینوں تکلیف تے بڑی محسوس ہوئی، لیکن میں اپنی لت نہیں ہلائی کتے محبوب دی نیند خراب نہ ہو جائے۔
کہ نبی پاک علیہ السلام دے آرام وچ خلل نہ پیدا ہو جائے۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام اٹھے، عرش والے نے قرآن نازل فرمایا، اے میرے محبوب علیہ السلام جی اگر پانی نہ ملے تے کرنا کیے، فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا، پاک مٹی نال تیمم کر کے نماز پڑھ لو، سانو انج بھی منظور ہے۔ ہار ماں عائشہ صدیقہ دا گم ہویا، اللہ نے قیامت تک دے مومنہ واسطے آسانیاں پیدا فرما دیتیاں نے۔ کون ماں عائشہ صدیقہ، اور کیڑے ویلے حضرت قاری عبدالحفیظ اللہ اس ولی دی قبر تے بھی رحمت دی برخہ نازل فرمائے، بڑی محبت دا اظہار فرمایا کر دے سن۔ اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دسے۔ قاری الیاس مدنی صاحب آئے نے ماشاءاللہ آج کسرہ کھڑیں گے۔ اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دسے، جیڑی ہر مومن دی ماں دسے، او صدیقہ منورہ مطہرہ دسے، او صدیقہ منورہ مطہرہ دسے، اے حبیبہ حبیب خدا دسے، او صدیقہ منورہ مطہرہ دسے، اے حبیبہ حبیب خدا دسے۔ اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دسے، جدے پاک دوپٹے نو سرور جھنڈا لہرایا سونے بدر اندر، کیا عظمت اس دوپٹے دی، جدی تھان تھلے جدی چھان تھلے شیر خدا دسے، کی عظمت اس دوپٹے دی، جدی چھان تھلے شیر خدا دسے۔ او میرے پاک پیغمبر علیہ السلام دیاں ازواج مطہرات، اور اونا جو حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، جنہاں رب العالمین نے منصب دے شان عطا فرمایا کہ نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے جاندے بھی حضور علیہ السلام دا سر مبارک حضرت ماں جی عائشہ دی گود مبارک دے اندر سے نبی پاک علیہ السلام نے اپنا سفر آخرت مکمل فرمایا۔ اور اس تو بھی بڑی خوش بختی تے خوش نصیبی کہ سیدہ عائشہ، اللہ نے تیرے حجرے نو قیامت تک واسطے مصطفیٰ دا مسکن بنا دیتا ہے۔ آج تک میرے مصطفیٰ علیہ السلام حضرت ماں جی عائشہ دے حجرہ مبارک دے اندر نے قیامت تک حضور علیہ السلام اتھے محو استراحت رہن گے، محو آرام رہن گے۔ آئیے حضور علیہ السلام نال، آپ دے صحابہ نال، آپ دی ازواج مطہرات نال عقیدت، محبت اور پیار نو اپنے ایمان دا حصہ بنائیے۔ انشاءاللہ دنیا آخرت دیاں کامیابیاں اللہ نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت کو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت۔ جزاک اللہ خیرہ۔